يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحبك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحبك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب الاحترام موجود محترم علماء کرام نعت خانہ نشیر لسان والیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بعنوان شان مصطفیٰ و مقام والدین کانفرنس آپ دس علاقہ چک بختاوت اندر نکات پذیر میں شکر گزارا حافظ وسیم عباس ٹھیکیدار صاحب اور یہ تمام برادران جنہوں نے اس محفل مبارکہ دا اپنے والدین مرحومین دے اصال ثواب دے واسطے انعقاد و انصرام فرمایا دعا ہے کہ رب تعالیٰ اپنے حبیب لبیب علیہ السلام دے والدین دا صدقہ انہاں دے والدین دے درجات دی بلندی فرمائی انہاں دیا قبروں تے اللہ اپنی خاص رحمت دا نزول فرما کے قیامت نو حضور دی شفاعت کبرى نصیب فرمائی قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی رب تعالیٰ نے ارشاد فرمایا انشکر لی ولی والدیک الی المصیر اہل علم نے ارشاد فرمایا کہ پورے قرآن دے اندر 3 آیات ایسی ہیں کہ ان آیات ایک حصے تے عمل کیتا جاوے ایک حصے تے عمل نہ کیتا جاوے تو جس حصے تے عمل کیتا ہے اللہ فرماتا ہے میں وہ بھی قبول نہیں کروں پہلی آیت مبارکہ اللہ نے ارشاد فرمایا اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ فرمایا نماز قائم کرو اور زکاة ادا کرو اگر کوئی 5 وقت نماز تے ادا کرے مگر معاذ اللہ زکاة دا منکر ہو جائے تو رب فرماتا میں نے تیرے سجدے دی لوڑ کوئی نہیں اور اگر کوئی کروڑا روپے چ زکاة تے ادا کرے مگر معاذ اللہ نماز دا منکر ہو جائے تو اللہ فرماتا کہ میں نے تیرے مال دی لوڑ کوئی نہیں اقیم الصلاۃ بھی عمل کر وآتوا الزکاۃ بھی عمل کر دوسری آیت مبارکہ ارشاد فرمایا اطیعوا اللہ و اطیعوا الرسول لعلکم ترحمون فرمایا اللہ کی بھی اطاعت کرو تو محبوب کی بھی اطاعت کرو اگر کوئی اللہ کی اطاعت ہے کہ 5 وقت نماز پڑھے حج کرے زکاة ادا کرے فرائض اعمال صالحہ کرے مگر معاذ اللہ نبی کریم علیہ السلام دا منکر ہو جائے تو اللہ فرماتا میں نے تیری اطاعت دی ضرورت بھی کوئی نہیں بلکہ مکھنی مقادر تھی فرمایا میں یطیع الرسول فقد اطاع اللہ فرمایا جڑے میرا محبوب دی اطاعت کر لوے او سمجھے خدا دی اطاعت ہو گئی اطاعت رسول کتنی ضروری ہے کون ہے دیوانی نے جدو فلاں دی چوٹیاں تے کھلو کے اعلان نبوت کیتا تو کفار دے چودھری حضور کو لائے تھے کہنے لگے محمد بن عبداللہ لڑائی جھگڑا کھڑا کرنا آجا رل مل کے کم چلا رہی ہے کدے کدے تو ساڑھے بوتا دی پوجا کر لیا کر کدے کدے اسی تیرے خدا دی عبادت کر لما گے اللہ نے ارشاد فرمایا لکم دینکم ولی دین فرمایا محبوب انہوں نے کہہ دیو کہ تہاڈا دین تہاڈے واسطے تے ساڈا دین ساڈے واسطے کافر تے چلے گئے پر میرے نبی دی آنکھیں چ اتھرو آئے تو رو کے آسمان والویش کی عرض کی تھی نیلی چھت دیا مالکا اے میرے آنگ ساک عزیز اقربا خمیش و اقربا آئے کہ تیرا میرا رشتہ توڑنا ہے پر میں نے تیری عزت جلال دی قسم مولا جڑا تیرا نہیں نا او محمد دے بوئے بیٹھا محمد دا سکا چاچا ابو لہبی ہوئے میرا لگتا ہی کچھ نہیں اللہ فرما سونے جو تو میرے پیچھے اپنے چھڑا لگے نا پھر تیری بھائی لیل زلفہ جو کھڑن والے انہا حامیم دے کھڑلا دی قسم ہے ایک لگتا دیکھ لو کہ ساری رات عبادت کرتا روے جڑا تیرا نہیں بنا لگا میں بھی کدو اپنا بنا لگا میں انہوں ہی اپنا بناوا گا جڑا تیری اتباع تیری عطائے دا رنگ چڑھا کے جاوے گا
اجازت ہوئے کہ چونکہ شان مصطفیٰ تے والدین دا مقام اے عظمت کانفرنس میں 2 عنوان نے اور میرے کو 40 منٹ نے میں دونوں عنوانات انشاءاللہ العزیز جس قدر ہو سکیا میں اپنا پیغام توڑے تک پہنچانا ہے مقام مصطفیٰ دے حوالے نال میرا دل کر دے میں تانوں اتباع اور اطاعت رسول دی 1 منٹ کی گل سنا دے ماں بڑا قرآن جو سبحان اللہ خسارے تھوڑا اور زور لگا ہوا اے جی ٹھنڈی ٹھنڈی تے مٹھی مٹھی تے مٹھی مٹھی ہوا پہ چل دی ہے نا میرا دل کردا کہ اے آواز مدینے لے جائے جا کے گنبد خضرا دا بوسا لے کے آکھے کملی والے تیرے غلام تیریاں رواں پہ ویکھ دینی نال دے بیلی دا ہاتھ چکو تے نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے یار تھوڑا زور لگاؤ اچھا بولو سبحان اللہ پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرہ جو بیٹھا یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے رمضان شریف ہے اپنی امی نال عمرہ کر کے آوے ان جڑا یہ تو اچھا بولے اس سال اپنے ابو نال حج کر کے آوے ان جڑا یہ تو اچھا بولے انہیں جاگ دے محفل وچ حضور دا دیدار ہوئے ان کام ایتھے رکھے اللہ نے ارشاد فرمایا قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ پروردگار نے فرمایا کبھی والے نہ میں کمی بے خداج نہ میں چوکری بے خداج نہ میں کسر دے محلات بے خداج نہ میں امیر کے غریب بے خداج نہ میں مقتدی دے امام بے خداج نہ میں کالا چٹا بگیا گورا بے خداج نہ میں آقا تے غلام بے خداج حد کی دیا لگی بے خداج فرمائے جے میں گورے بے خداج اب اللہ برگا گورا کوئی نہیں اللہ نے نشاہ فرمایا تب دیا جائے تیرے ہاتھ ٹوٹ جن برباد ہو جائے عرض کی دیا لگو رہی بڑھائے فرمایا نو گورے رنگ دے مانے میں نو یار دا رنگ سونا لگے دائے عرض کی دیا لگر سونا کونے فرمایا مکہ دے ایک موالے جاتی مرے رنگ دا بھی گورا ہے ذات دا بھی چودری ہے 8 کلو سونے دا مالک ہے فرمایا سونا نہیں لگے داؤں مکہ دے دوسرے موالے جاتی مرے فرما سانو تے کالا ہی سونا لگتا ہے کیونکہ رنگ کالا پر دل وچ کملی والا ہے پتہ لگیا اور رنگ نسل برادری قد کاٹھ دولت مال نہیں ویکھدا او ویکھدا میرے یار دا رنگ کنا کوئی چڑھیا ہے آئی اتباع تے آئی اطاعت رسول اتھے جتنے نوجوان بیٹھے نے ہر ایک دا دل کردا ہے میں گورا ہو جاواں میں سونا ہو جاواں میں چک بختاور دی گلی چوں گزراں تے لوگ کہنا منڈا بڑا سونا ہے پھر اپنے چہرے تے فیشل کران دے پالش کران دے کہ میں سونا ہو جاواں ممبر رسول تے بیٹھ کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا تو اپنے چہرے تے لکھاں روپے لگا تے نو ہورے کوئی نہ ویکھے تو اپنے چہرے تے کملی والے دا رنگ چڑھانا تے نو کوئی نہ ویکھے محمد دا رب ویکھے رنگ کملی والے دی اتباع دا چڑھا سکول دے امتحان ہونا نا تے بچہ نقل مار دا پھڑیا جاوے چیک کر اس بچے دا پیپر کھو کے اوپر کراس لگا کے لکھ دیندہ کہ بچہ فیل ہو گیا کیونکہ یہ نقل ماردہ پھڑیا گیا یہ دا مطلب ہے جنہا سکول دے امتحان چھ نقل ماردہ پھڑیا جاوے وہ فیل ہو جاوے پر جڑا قبر دے امتحان چھ محمد ربی دی نقل ماردہ پھڑیا گیا انہیں پاس ہو جاوے نقل سونے دی مار کے جاوے فیرون دے دربار چکن میراسی سی وہ فیرون حسان واسطے خوش کرن لے حضرت موسیٰ دی نکلہ اتار دا سی
حضرت موسیٰ کلیم علیہ السلام دی زبان چ لکنا سی کہ وہ بھی توتلا بولدا تے فرعون ہسدا ہے. حضرت موسیٰ جی میں عصا مبارک پکڑ کے چل دے وہ بھی ڈبوری پکڑ کے چل دے فرعون ہسدا ہے. ایک دن کلیم ربانی نے عرض کی یا اللہ جدو فرعون نو غرق کرے تے اے میراثی نو پہلے ماری میں ادھے تو بڑا تنگ آ. فرعون جدو درائے کلزوں میں غرق ہو گیا نا تے حضرت موسیٰ بڑے خوش کہ چلو فرعون تو جان چھوٹی میراثی تو بھی چھوٹی. مگر آپ ایک دن مصر دی گلی جا رہے تو میراثی سامنے گانا گاندا پہ آوے. کلیم ربانی نے عرض کی یا اللہ میں کیا سی فرعون بعد چ ماری انہوں پہلے ماری وہ مر گئے پھر بچ گئے. اللہ فرمایا موسیٰ مار تے دیواں پر کی میں مارا نکلا تیریاں کر دے نکلا تیریاں کر دے. موسیٰ دی بیدبی دی نیت نہ نکل مارے رب ڈبن نہیں دینا تے جڑا کملی والے دی محبت چ سونے دی نکل مارے رب دوزخ چ سڑن دے جڑا نکلی کملی والے دی مار لے. آئی اتباع دی عطایت رسول دا رنگ جڑا رب نو بڑا پسند ہے. میرا دل کردہ ترجمہ میاں محمد بخش کو کروا کے دے. اے مرشد نال میں کدے بولیا نہیں جدا مرشد مولا علی ہے نا وہ بندہ بولے سبحان اللہ. سنی ماں دا بچہ بولے سبحان اللہ. میں یقین ہے کہ حافظ صاحب نے تواڈے لیے لنگر بڑا چوکھا سونا پکایا ہوئے گا اور تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا. سبحان اللہ کہہ جو ہو جاتا ہے. تے جدی امی نے دس کے بھیجیا کہ تو پہلے کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ. جدا کھائیے ادا کھائیے جدا لنگر مدینے ہوندا اونچا بولے سبحان اللہ. عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں کچا رنگ الالاری والا چڑھ ڈالے رہتا بارش کے نبی داؤ اس کے نبی اللہ کرے اے رنگ چڑھ جاوے جڑا رب نو بڑا پسند ہے. صبغت اللہ و من احسن من اللہ صبغا. اللہ کرے رنگ ساڑھے سے چڑھ جائے. تو دو آیات میں پڑھیا. آئیے ہوں تیسری آیت مبارکہ پہ گل کریے. تیسری آیت اللہ نے فرمایا اشکر لی ولی والدیک الی المصیر. فرمایا میرا بھی شکر ادا کرتے ماں باپ دا بھی شکر ادا کرتے. نماز پڑھے زکاة نہ دے پھر اللہ فرماتا ہے میں نے نماز دی لوڑ کوئی نہیں. اگر منکر ہو جائے اللہ دی اطاعت لکھ کرے جو رسول دا منکر ہو جائے تو اللہ اپنی قبول نہیں کرتا. اللہ فرماتا میرا لکھ بار شکر ادا کرے جو ماں پیاں دا منکر ہو گئے. اللہ فرماتا نہ میں نے سجدیاں دی لوڑ تے نہ میں نے پھر نمازاں دی لوڑ. قرآن مجید دا مطالعہ کیجئے. علماء میرے دائیں بائیں تشریف فرمانے میں انہا دا کفش برداراں پر قرآن مجید جدو بھی مطالعہ کرو گے تو سی والدین دا جتھے بھی تذکرہ دیکھو گے اللہ اپنے ذکر دے فوراً بعد ماں باپ دا ذکر کر دے. پڑھا قرآن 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 بولو بنو یقین ہے تو سی سبحان اللہ بولو. میرے تو بعد بڑے جیت علماء کرام دے دوسرا خطابات سننے نے بڑے بڑے عظیم ثنا خان بیٹھے نے نعت خانے بھی سننی ہے. میں بھی جا کے حضرت ہادی نامدار دے عرس پہ پہنچنا ہے. میں نے انہیں سبحان اللہ دے دو اتھے تک میرا گزارا ہو جاؤ. اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ المصير واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا. قرآن مجید مختلف مقامات میں 4 آیات پڑھی جائے. ان چاروں آیات اپنے ذکر تے عبادت دے ذکر دے فوراً بعد اللہ فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اپنی ماں تے باپ تے احسان کرو.
بختاور چک والے حافظ نصیر صاحب دے برادران نے اپنے والدین دے اصال ثواب علی اس محفل دا اہتمام کیتا ہے، اتنے اخراجات کیتے نے، تے کیا انہاں اپنے ماں باپ تے احسان کیتا ہے؟ سارے بولو نہیں۔ بیٹا شام نو آ کے اپنی ماں دے قدم دبا کے آکھے امی جی آج جڑے میں قدم دبائے نے یہ میں تواڈے تے احسان کر رہا۔ بیٹا اپنے باپ دا علاج کرا کے کہے ابو جی آج جڑا میں علاج کرایا میں احسان کیتا ہے۔ کیا اس طرح ہوتا ہے؟ ہرگز نہیں۔ اور کیا اولاد دا اپنے ماں باپ تے کوئی احسان ہوتا ہے؟ ہرگز نہیں۔ ایک نوجوان ایک مائی وڈیری نو کندھے تے بٹھا کے کعبے دا طواف کر رہا تے اس نوجوان نو کسے دسیا کہ آ جڑے تیرے نال بابا جی طواف کعبہ کر رہے نا اس صحابی رسول حبر الامہ اس امت دے سب تو بڑے عالم حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما۔ اس نوجوان کو خیال آیا اتنے فقیر صحابی نے مسئلہ نہ پوچھ لواں، انہیں عرض کی تھی حضور جڑی کندھے تے مائی بیٹھی نا یہ میری ماں ہے، میرا گھر مکے تو 6 میل دور ہے۔ آج میں گھر گیا تے میری امی نے فرمایا بیٹا میرا دل کرتا میں طواف کعبہ کر کے آؤں۔ عرض کی تھی حضور میں اپنی ماں نو کندھے تے بٹھایا تے 6 میل عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہ تے گوشت دا ٹکڑا رکھیے تے وہ بھی کباب بن جائے۔ 6 میل گرم پتھراں تے چل کے آیا، ماں نو کندھے تے اٹھا کے لایا، پیراں وچ چھالے بن گئے۔ آ ویکھو کندھے تے اٹھا کے طواف کرا رہے ہاں۔ سوال یہ کرنا کہ کیا میں اج اپنی ماں دا حق ادا نہیں کر چھڑیا؟ حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا کیا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں؟ انہیں کہا جی میں ماں دے سارے حق دی گل کر رہے ہوں۔ آپ نے فرمایا سن میرا فتویٰ، فرمایا تینوں جنم دے میں لگیا جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سن انہاں جو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہوا۔ فرمایا جڑے تیری ماں نے تیرے بچپن چ تینوں دودھ پلایا سی اس دودھ پلاون دے ایک لمحے دا بدلہ بھی ادا نہیں ہوا۔ چک بختاور والے تو قرب و جوار تو آن والے ماں دے تے ایک لمحے دا بدلہ ادا نہیں ہو سکتا۔ تے احسان کون کرے؟ تے یہ ہو نہیں سکتا تے رب قرآن جو بار بار کیوں کہہ رہے ہیں وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ وہ کیڑا احسان ہے جدھر تقاضا رب کر رہے ہیں؟ در اصل قرآن چ اللہ نے ایک اصول دیتا حل جزاء الاحسان الا الاحسان، فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے۔ اور عربی دے اندر کہتے ہیں الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہو گئے۔ اللہ دے رسول تو بعد انسان ہوتے سب تو زیادہ احسان یا دی ماں دینے تے یا دے باپ دینے۔ اللہ فرماتا اپنے ماں پہ تے احسان کری جا تے احسان جتلاویں نہ بھول جا، کیوں؟ تو تے اجے ماں پہ تے احسان دے بدلے پہ ادا کرنا ہے، تو نہ نہ دے بدلے ادا ہونے تے نہ کوئی تیرا احسان ہونا۔ میں ایتواڑے اوندے قبرستان دے دی کی آیا تے سارے نے اپنے اپنے بزرگاں دیا قبروں نو بڑا سجا کے رکھیا۔ یہ ماں تے باپ دی قدر وکھنی تے اپنے پنڈ عید آن والی ہے چھوٹی اے رمضان شریف تو بعد اپنے پنڈ عید والے دن وکھیو سارا تہاڈا پنڈ تہاڈا علاقہ نویں کپڑے پا کے عید مناندا ہوے گا، پر جنہاں تے ماں پہ ٹر گئے نا انہاں دی عید نماز پڑھ کے گھر نہیں جانا، انہاں قبرستان جانا۔ لوگ عید مناتے ہونا تے قبرستان چ کسے ماں دی قبر تے بیٹھ کے رو دیا ہونا تے کسے باپ دی قبر تے بیٹھ کے رو دیا ہونا۔ وہ جڑے عید والے دن قبرستان رو دے ہوندے نے انہاں نو پوچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوگا، انہاں نو پوچھ ماپیاں دی قدر کی ہے۔ میرا دل کردا میں تانوں عارف کھڑی دے مزار تے لے چلا۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں پاؤ تمہارے سر نہ جاؤ ہووے دیر مرن قد خالی اے ماما باج محمد بچاؤ کون کرے نے میرے نبی دے مدے دے پتھر مارے آؤ، نبی کریم دا خون نکلے آؤ، اپنی والے روندے روندے کعبے دے اندر آ گئے، عرض کرتے نے کعبے والے آؤ، دکھ ماما نو سنائی دینے، دکھ پیواں نو سنائی دینے، میری ماں بھی کوئی نہیں، باپ بھی کوئی نہیں، انما اشکو بثی وحزن الی اللہ، عرض کی تھی کعبے والے دن دکھڑے سنانے آیا، حضرت علامہ کاشفی فرما دیں سارا دن
والے کعبے وال ویکھ کے روندے رہے ادھر شام دا ویلا چچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکراں نے کھانا رکھ دی رون لگ پئی فرماندے رونی کیوں آئے کہن لگی کعبے کولوں گزری ساں محمد کلیاں بیٹھ کے پہ روندا سی چچے نے پوچھیا کیوں روندے کہن لگی سنیا ابو جہل نے مارے آئے چچے دا خون کھلیا چچے ابو جہل دے سر تے کمان ماری اودا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نہ پھڑ کے سینے لا لے آؤ کہن لگے بھتیجے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ہوں رب ہی لکھدا میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے باپ زندہ آندا لوکی یتیم سمجھ کے نہ مار دے آج کدے ماں زندہ آندی کلیاں بہ کے نہ روندا پر آج باپ بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں ماما باجے محمد بچاؤ کون کرے امام بہکی رحمت اللہ علیہ نے شعب الایمان کی حدیث پاک نقل فرمائی کہ ایک دن حضور نے عشاء کی نماز پڑھائی نماز عشاء پڑھا کے حضور نے صحابہ و رخ انور کیتا انج اتھرو میرے نبی دی اکھاں چ جویں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گر انج آنسو گر عرض کیتی سونے جے کسے دکھ تکلیف دیتی سانو دسو اسی پتر تواڈے کنڈلا تو وار دے میرے کریم نے فرمایا صحابہ میں کسے کوئی تکلیف نہیں دیتی اکھے کیوں روتے ہو فرمایا میں نے میری امی دی یاد پئی ہوتی ماں یاد آئی فرمایا صحابہ جب میں محمد دا جی کر دے او حجرے چ میری ماں آمینہ بیٹھی ہوتی میں عشاء دی نماز پڑھدا ہوا سورہ فاتحہ پڑھ چکا امی دی آواز ابے محمد گل سن جا فرمایا میرا دل کردا امی دی آواز ابے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے اج ماں بلاوے پتر بول دے یہ بول پاواں تے اتنا برا بول دے ماں دا کلیجے کٹ جاندے ادھی رات ویلے پتر گھر آوے تے باپ پوچھے کتھوں آیا تے جو کوری پا کے ویکھدے نے کہ باپ بیچارہ اگلی رات پوچھتا ہی نہیں کتھوں اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے میرے سیالکوٹ دے ایک بہت بڑے خطیب تاریخ جو گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنے خطابات چ فرما دے سن کہ میں جدو جلسیاں تے تقریر کر جانا تو لوگ اشتہاراں تے میرا نام لکھ دے میرے نام دے نال القابات لکھ دے خطیب پاکستان مقرر شعلہ بیاں عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی سیالکوٹی دامت برکاتہم العالیہ فرما دے لوگ میرا ایڈا لمبا نام لکھ دے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پیندی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاؤں نا میرے جوان پتر سوتے ہوتے تھے میری وڈیری جی ماں جاگ دی میں نے 26 سال ہو گئے خطابت کر دیا میں روزانہ پاکستان دے مختلف خطیہ چو یا باہر دے ممالک جو جدو گھر واپس آواں تے رات میں مختلف وقت ہوندے نے کدے رات 10 بجے کدے 11 بجے کدے صبح 4 بجے کدے صبح 10 بجے میرا کلاس فیلو منظور ہوتا نام ہے تو میرے محلے چ رہندے میں چشتی صاحب پروگرام کر کے رات واپس آیا تو وہ سردیاں دی بڑی یخ رات سی دھند بڑی شدید میں ویکھو منظور دی ماں جڑی ہے نا ساڈی محترمہ محلے دی مائی صاحبہ گلی چ دروازے چ بیٹھی رات 2:30 بجے دا وقت سردی بڑی میں رک گیا میں ڈرائیور نے آکھیا گڈی روکو میں کہ مائی جی وہ کوئی ایمرجنسی مینوں دسو ڈرائیور گڈی حاضر ہے وہ سادی جی میرے محلے دی مائی تے مینوں کہہ لگی حافظ جی میرا منظور اجے کام تو نہیں آیا سارے آئے نے منظور نہیں آیا منظور نے کدھر فیکٹریوں کا ٹائم لگانا سی انہوں گھر دسنا یاد نہیں رہا پر سارے سوتے نے ماں بوئے چ بیٹھی جیڑی ماں نو چھڑکا مار لینا تینوں پتہ ہی نہیں تیری ماں نے تیری زندگی وچ کنیاں راتاں تیرے لیے جا کے گزار دیتی ہے مولانا یوسف سیالکوٹی فرماتے ہیں میں رات نو گھر جانا پتر سوتے ہوندے ماں جاگ دی میں جے دروازے تے جا کے ہاتھ ہی رکھنا اندروں میری ماں دی آواز ہوتی ہے میں جوس با آگے
تسی نہیں سمجھے بعد لوگ حضرت صاحب کہتے ہیں حضور کہتے ہیں علامہ صاحب کہتے ہیں پر گھر چ جیڑی ماں نا وہ ان پڑھ بھی ہے وہ پنڈو بھی ہے سادی بھی ہے انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوتا انہوں یوسف کہنا بھی نہیں ہوتا پر پنجابی چا کہہ دی ہے وہ جوسفا وہ آگے فرماتے سنتی رات میں ہو رہے کھڑے پیار نہ جوسفا کہہ دی کلے جے ٹھنڈی پا دے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب پٹ صاحب ملک صاحب چودری صاحب کہن والے زمانے چا لکھاں ہون گے پر او جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بولم دی نا اے ماں ٹر گئی تے رات نو سرانے تے سر دے کر رویا کرے گا کوئی جو بلاوے جو میں میری امی بلاوی سی کوئی جو پیار کرے جو میں ابو دی کر دے سا پر اینا مرگا کوئی ہوئے تے کرے نا میرے کو چاند دن قبل ایک بڑے رہے جو بابا جی بیٹھے تو میں پوچھا بابا جی زندگی کی میری گزری جی کہ لگے آسی صاحب غریب ماں باپ دا پتر سان دکھا چی گزر گئی پر شکر ہے پتر جوان ہوئی کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا ہے تے اللہ کوٹھیوں بھی دیتی ہیں تے کاراں بھی دے دیتی ہیں میں کہا بابا جی کو دل دی حسرت ہوئے کہہ لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب ساری پوریاں کر دیتی ہیں پر میں بیکھیا تے بابے دی آنکھیں جو موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روم دے کیوں کہہ لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر جدو گھر جامانا بابا جی اس پہ بیٹھو گھر جاما تے سارے نظری ہوندے نے ماں نظری نہیں ہوتی دل کر دے کدے اندر ماں ہوئے کدے کوٹھی چندر ماں ہوئے ٹوڑ جاما تے حسرت رہ دیا کدے ماں ہوئے کدے ابو جی ہونا میں نہ چیز دے مطالعے دے مطابق ویسے تو علماء تشریف فرمانے مگر میرے مطالعے دے مطابق میں ذاتی طور تے عرض کر رہا کہ نبوت اور صحابیت تو بعد جدو بھی کسی نے مقام ملے وہ ماں دی دعا نہ ملے میں ادعا کر رہا ہوں کہ ماں دی دعا نہ بندہ نبی نہیں بندہ ماں دی دعا نہ بندہ صحابی نہیں بندہ اس تو بعد جتنے مراتب نے کیونکہ صحابی تو بعد تابعین دا مقام تے تابعین دا جڑا سردار تے سید التابعین خیر التابعین امام العاشقین او دا نام حضرت خواجہ ویسے کرنی ہے نبی کریم نے پوچھا گیا کہ وہ ویسے کرنے نے مقام کتوں لے آئے حضور نے وہ عبادات و مجاہدات ذکر نہیں کیتا بلکہ فرمایا ماں دی خدمت دی وجہ سے یہ دا مطلب ہے پاویں پیچھے اور ویسے کر رہی ہوئے پیچھے دعا ماں دیا میں نے دیو یاد آگئی بخارا شہر دی ماں کو نوجوان بچی دی شادی ہوئی جو نے ہر ماں دی طرح عرض کی تھی میں نے پتر دے دے سیکھ پتران دی ڈاڑی ہو دی آکھنا لوگ سیانے اے میوہ نبیاں بھی مگیا کر کر ادھر بہانے اس عورت نے عرض کی تھی اللہ میں نے پتر دے میں گاتے تو ادھر نام محمد رکھا گی ایسی کملی والے سی دیوانی کہہ لگی تیرے محمد دین دا عالی بناواں گی پتر دے دے اللہ بڑا سونا یا لال دیتا ماں بڑے چامن پال رہی پر جس دن پتر ٹورن پھرن دے قابل ہویا ماں ویکھیا کہ یہ ٹھکراں کھا کھا کے ڈگ دے خیال آیا ڈگ دے سارے نہیں پر یہ بہت ڈگ دے ماں نے غور کیتا تے کلیجہ ہی کام گیا کیونکہ پتر اکھا تو نبینا ہے پیدائشی نبینا پیدا اکھا چ نور ہی کوئی نہیں ماں نے مسلح بچھا کے سجدے کے رو گرد کی تھی کہہ لگی نیلی چھت والے آؤں میں دانی سے منگی آؤں میں تے منگیا سی پتر دے میں جایا لی بناواں گی اکھاں چ نور کوئی نہیں ساری زندگی ٹھکراں کھا کے ڈگدا رہے گا لوکاں دے آسریاں دا محتاج رہے گا کہہ لگی آنا دیکھو تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی آنکھاں دا نور لے دے روندے روندے ماں دی اکھ لگ گئی ایک سونا جا بابا خواب دی اندر آیا فرمایا بیٹی سر چک لے اللہ میرے پتر دی آنکھاں دا نور دے دیتا عرض کی بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ اللہ نے اٹھ کے بیٹھے پتر دی آنکھاں دا نور واپس آ گیا